ہر نیکی دا بھی آقا نے تذکرہ فرمایا، بڑی تو بڑی اور چھوٹی تو چھوٹی نیکی، بڑا تو بڑا گناہ اور چھوٹے تو چھوٹا گناہ، پیغمبر علیہ السلام نے دونوں دی نشاندہی فرما دیتی ہے۔ شیطان دیاں راواں کی نے، رحمان دا راستہ کیے، ایس رستے تے چلنا اے دے اندر کچھ مصائب بھی ہون گے، پریشانیاں بھی آن گیاں، آزمائشاں بھی آن گیاں، تکلیفاں بھی آن گیاں، لیکن انجام کار ان تمام مشکلات نو عبور کردہ انجام کار اے وے کہ بالآخر اللہ دے جنت دا حقدار بن جائے گا۔ اور ایک راستہ ہے، اس راستے تے زیادہ مسائل نہیں، پریشانیاں نہیں، کوئی دکھاں مصیبتاں دا اندیشہ نہیں، دنیا دے اندر آسانیاں سوکھا معاملہ، لیکن خدا نخواستہ اے دے انجام کار تے جہنم موجود ہے۔ اللہ سانو سارے انو جہنم دی تتی ہوا تو بھی بچا کے رکھے، تے مولا سانو سارے انو بہشت برین دا داخلہ نصیب فرما دے۔ اللہ دے جنت دے اندر سلامتی نال، آسانی نال، سوکھا بندہ کس طرح داخل ہو سکتا ہے؟ پیارے پیغمبر علیہ السلام نے ان راستیاں دی نشاندہی فرما دیتی ہے۔ ویسے تو اگر قرآن پاک دا بغور مطالعہ کیتا جائے تو پتہ یہ چلتا ہے کہ اللہ ذوالجلال والاکرام اپنے پیاریاں دا امتحان کردے نے، آزمائش کردے نے، ویندے نے کیڑا بندہ ہے کہ جیڑا اپنے پیراں تے پکا رہندا ہے اور کیڑا بندہ جیڑا ڈگمگا جاندا ہے۔ قرآن پاک دے ایک مقام تے نا رب العالمین نے تذکرہ فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے اما حسبتم ان تدخلوا الجنہ، اما حسبتم ان تدخلوا الجنہ وَلَمَّا يَأْتِكُمْ مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِنْ قَبْلِكُمْ مَسَّتْهُمُ الْبَأْسَاءُ وَالضَّرَّاءُ وَزُلْزِلُوا حَتَّى يَقُولَ الرَّسُولُ وَالَّذِينَ آمَنُوا معه متى نصر الله ألا إن نصر الله قریب۔ اللہ ذوالجلال فرما رہے نے اما حسبتم ان تدخلوا الجنہ، کیا لوگاں نے گمان کر لیا، کیا تساں ایک گل سوچ لئیے اللہ دے جنت دے اندر داخل ہو جاؤ گے؟ وَلَمَّا يَأْتِكُمْ مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِنْ قَبْلِكُمْ، اجے تانوں انہاں آزمائشاں چوں گزرنا ہی
نہیں پیا، اجے تانوں انہاں پریشانیاں وچوں گزرنا ہی نہیں پیا۔ وَلَمَّا يَأْتِكُمْ مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِن قَبْلِكُمْ مَسَّتْهُمُ الْبَأْسَاءُ وَالضَّرَّاءُ وَزُلْزِلُوا، تواڈے تو پہلے لوگاں نو اینا ہلایا گیا، تواڈے تو پہلے لوگاں نو اینا آزمایا گیا، تواڈے تو پہلے لوگاں نو اینا رب العالمین دی رضا دی خاطر ہلایا گیا، حتیٰ کہ اتنے مصائب تے پریشانیاں دا سامنا کرنا پیا، انہاں دے سراں تے آرے رکھ کے انہاں نو چیر دیتا گیا، انہاں دے جسماں تو لوہے دیاں کنگیاں نال ہڈیاں تو گوشت جدا کر دیتا گیا، اور انہیں مصائب تے انیاں پریشانیاں دا سامنا کرنا پیا کہ اللہ ذوالجلال دے پیارے رسول جیڑے سن او بھی تے اونا دے نال دے ساتھی اونا نو منن والے اپنیاں زباناں تو ایک گل کہن تے مجبور ہو گیا، متا نصر اللہ، کدوں کو اللہ دی مدد آئے گی۔ اللہ ذوالجلال فرماندے نے خبردار پریشان نہیں ہونا، وہ کی آندے نے متا نصر اللہ، اللہ فرماندے نے الا ان نصر اللہ قریب، پیراں تے پکے رہا جے، مضبوط رہا جے، صبر دا دامن نہ چھڈیا جے تے سمجھ لو اللہ دی رحمت تواڈے بالکل قریب ہے۔ یعنی رب العالمین ویندے نے، آزمان دے نے، امتحان کرتے نے، لیکن آئیے ذرا غور فرمانا، کائنات دے امام علیہ السلام نے اور راستے بیان فرما دیتے نے، جنہ راستے آتے آسانی نال بندہ اللہ دے جنت دے اندر داخل ہو سکتا ہے، جنہ راستے آتے چل کے قرآن و سنت دی تابعداری کر کے اللہ دے جنت دا حقدار بن سکتا ہے۔ اور ذرا غور کریے، ہاں سوکھے سوکھے راستے، سلامتی والے راستے، اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ ہو، کرو ہمت صلی اللہ ہو۔ سردی پھر نمے سرے آ گئی ہے تے تسی لسی پی کے تھکے تھکے لگ دے ہو، صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام نے اور راستے بیان فرما دیتے نے۔ مقصد ہے کہ ایمان مضبوط ہونا چاہیے، کامل ایمان ہونا چاہیے، سبحان اللہ۔ اور ذرا غور فرمایا جے آمنہ دے لال علیہ السلام دی ذات گرامی، آپ دیکھ صحابی نے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں سن ہوئے، پیارے پیغمبر علیہ السلام مکہ پاک تو ہجرت فرما کے تے پیارے مصطفیٰ علیہ السلام مدینہ پاک دے اندر تشریف لے جان والے نے، راہ دے اندر نا حضور علیہ السلام نے قباء بستی تے پڑاؤ کیتا، ایک روایت دے مطابق 7 دن نبی علیہ السلام قباء بستی ٹھہرے نے، ایک روایت دے مطابق 14 دن پیغمبر علیہ السلام اس جگہ تے قباء بستی دے اندر ٹھہرے نے، تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تھے تشریف فرمانے، علاقے دے اندر خبر معروف ہو گئی ہے کہ مدینے دے اندر ایک ایسا شخص آ رہا ہے، مدینے دے اندر ایک ایسا انسان آ رہا ہے جنہ دا دعویٰ ہے کہ میں اللہ دا سچا تے آخری رسول ہاں، انہاں دا دعویٰ بڑا وڈا ہے، میں اللہ دا آخری نبی ہاں۔ تے حضرت عبداللہ بن سلام آندے نے رضی اللہ تعالی عنہ، میں ارادہ کیتا میں بھی جا کے تحقیق تے کراں واقعی اللہ دا رسول ہے بھی ہے کہ نہیں۔ اور پتا جے کون جناب عبداللہ بن سلام نے، میں ایک روایت دے اندر پڑھیا، جناب عبداللہ بن سلام حضرت یوسف علیہ السلام دی نسل وچوں نے، آپ
آپ دی لڑی وچوں نے اور جناب عبداللہ بن سلام نو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اسلام قبول کرن دے بعد اے اعزاز تے منصب عطا فرمایا. میرے آقا نے فرمایا سی عبداللہ بن سلام جنتی لوگاں وچوں ہیں, اہل جنت وچوں ہے جناب عبداللہ بن سلام. اور ویسے بھی نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا عیسائی سی تے اپنے نبی تے ایمان لے آندا, یعنی اسلام تو پہلا پیغمبر علیہ السلام تو نبوت دا اعلان فرمان تو پہلا ظاہر جڑے جڑے نبی دنیا تے تشریف لے آئے جنہ لوگاں نے انہاں دا کلمہ پڑھے آئے یقیناً اللہ دے جنت دے حقدار نے جنہ رب العالمین دے پاک نبیاں دا ہر حال دے اندر تعاون کیتا تے ساتھ دیتا ہے یقیناً جنتی نے. اور پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ایک بندہ مثال دے طور تے ایک بندہ حضرت عیسیٰ علیہ السلام تے ایمان رکھ دائے, ایک بندہ حضرت موسیٰ علیہ السلام تے ایمان رکھ دائے. او دی زندگی اندر پھر آمنہ دے لال علیہ السلام تشریف لے آئے نے, پھر انہیں پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ لیا, اللہ انہوں ڈبل اجر عطا فرما دیں گے. ایک اجر ہوئے کہ اپنے زمانے دے اپنے دور دے نبی دا کلمہ پڑھیا تے ایک اگلا اجر ایوے کہ انہیں پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا ہے. جناب عبداللہ بن سلام فرماندے نے میں بھی ارادہ کر لیا, میں پروگرام بنا لیا, میں اس نبی کو لو جا کے کوئی سوال کرنے نے. اور حضرت عبداللہ بن سلام بہت بڑے یہودیاں دے عالم دین سر, تورات دا علم بھی رکھ دینے, انجیل دا علم بھی رکھ دینے. آندے نے میں پروگرام بنا لیا, میں اس نبی کو لو جا کے کوئی سوالات کرنے نے, چونکہ تورات انجیل دے ماہر سر تے ظاہر بات پہلیاں کتاباں دے وچوں سوال کرنے نے. تے اونا سوالاں دا جواب سوائے نبی دے کوئی دے ہی نہیں سکدا. جے تے ہوئے واقعی اللہ دے سچے نبی تے پتہ لگ جائے گا, تے جے نعوذ باللہ ویسے ہی بات ہے تے تد بھی صورتحال سامنے آ جائے گی. آندے نے میں پروگرام لے کے ذہن لے کے آیا کہ نبی پاک علیہ السلام کو لو اے میں جا کے سوال کرنے نے, میں قربان جاواں آپ تشریف لے آ رہے نے تے سامنے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے. آندے نے سوال و جواب دیاں گلاں تے اجے بعد وچ ہونیاں سر, میں اس واسطے وزیر آبادیوں کہا کرنا وا, میں قربان جاواں کئی ایسے لوگ نے جنہ میرے پاک پیغمبر دیاں واضح سنیاں, آپ دے بیان سنے, آپ دے خطاب سنے, آپ دے معجزات ویکھے, آپ دے دلائل و براہین دیکھے تے سنے. اللہ نے انہاں نو ایمان تے اسلام دی دولت نال مالا مال فرما دیتا ہے. اور یار کئی ایسے بھی خوش بخت خوش نصیب نے, نہ میرے پاک پیغمبر دی آوازاں سنیا نے, نہ پیارے پیغمبر علیہ السلام دے معجزات دیکھے نے, نہ مصطفیٰ علیہ السلام دے دلائل و براہین تے نظر ماری ہے. بس محبوب دا چہرہ تکیا تے اللہ نے ایمان دی دولت نال مالا مال فرما دیتا ہے. خوش نصیبی تے خوش بختی صرف میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے چہرہ مبارک دا دیدار کیتا, زیارتاں کیتیاں نے, اللہ نے ایمان دی دولت نال مالا مال فرما دیتا ہے. جناب عبداللہ بن سلام فرمان دے نے میں آیا انج سامنے کائنات دے امام علیہ السلام تشریف فرمانے, آپ دے چہرہ پاک تے نظر پئی تے میرے دل نے گواہی دے دیتی, عبداللہ ایڈے سونے چہرے والا بندہ جھوٹا ہو سکتا ہی نہیں.
ایڈے حسین چہرے والا بندہ جھوٹا نہیں ہو سکتا. میں قربان جاواں آندے نے میں پھر مصطفیٰ دے قریب آیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ ایک خطبہ ارشاد فرما رہے نے قبا بستی دے اندر. پیغمبر علیہ السلام نے جڑا خطبہ ارشاد فرمایا اے خطبہ بھی بڑا عظیم ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے جنت دے راستے جنت دیاں راہاں دا بھی تعین فرمایا. ول دسیا اے بھی رستہ جنت جان والا, اے بھی رستہ جنت جان والا, اس طریقے چلو تے اے بھی رستہ جنت جان والا. اور خطبہ بڑا پیارا نبی علیہ السلام دا. آپ فرماندے نے ایھا الناس, لوگانو مخاطب فرما رہے نے ایھا الناس افشوا السلام واطعموا الطعام واصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنۃ بالسلام. میں قربان محبوب تواڈیاں اداواں تو, قربان میں تواڈی تعلیمات تو. پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے افشوا السلام, گنن والیاں چیزاں نے ایویں انگلاں تے گنن والیاں. افشوا السلام. نمبر 2 اطعموا الطعام. نمبر 3 واصلوا الارحام. نمبر 4 صلوا باللیل والناس نیام. اچھا یہ دینا رل دی ایک ہور روایت ہے جڑی بیبیاں واسطے پیغمبر علیہ السلام نے بیان فرمائی ہے. میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد علیہ الصلوۃ والسلام آپ دا فرمانے گرامی اذا صلت خمسہ. اے روایت مشترکہ جڑی پہلی ہے نا بیبیاں واسطے بھی بیبیاں واسطے بھی مشترکہ روایت ہے. ایتھے نبی پاک نے خاص کر کے عورتاں دا ذکر فرمایا اذا صلت خمسہ وصامت شہرہا وحسنت فرجہا وطاعت بالہا. کنیاں چیزاں کنیاں 4 اذا صلت خمسہ. جیڑی بی بی 5 نمازاں دیہاڑی دیاں پڑھ دی, اونج تہجد بھی پڑھے, اشراق بھی پڑھے, باقی نمازاں بھی پڑھے, نوافل بھی پڑھے. پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صرف فرائض دا تذکرہ فرمایا اذا صلت خمسہ وصامت شہرہا. پیارے پیغمبر فرما دے نے ایک دن دیاں 5 نمازاں پڑھے تے سال بعد 1 مہینے دے 1 مہینے دے روزے رکھے, اپنی عزت دی حفاظت کرے. وطاعت بالہا, آقا موقع خاوند دی اطاعت کرے. تھوڑا جا مشکل کام میں طاعت بالہا. نبی پاک علیہ السلام نے فرمایا 4 کام کرے سونیوں لبے گا کی. سبحان اللہ. میرے آقا فرماندے نے اللہ قیامت نو فرمان گے 8 دروازے جنت دے کھلے نے جتھوں جی کر دائی داخل ہو جا. 8 دروازے جنت دے کھلے بیبیاں واسطے. کنا واسطے؟ بیبیاں واسطے. موجاں تے اینا دیاں سوکھا سوکھا طریقہ ہوا جی, سوکھا سوکھا طریقہ. نمازاں 5 پڑھنیاں نے, پڑھنیاں ہی پڑھنیاں نے. رمضان دے روزے سال بعد جا کے کتے رکھنے نے. اپنی عزت تے آبرو تے عظمت دی حفاظت ہر غیرت مند حیادار میری بہن بیٹی کر دیے. الحمدللہ. دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اپنے خامن دی اوکھی سوکھی, چلو اوکھی سوکھی اپنے خامن دی تابعداری کر دی جا, اللہ جنت دے تیرے لئی 8 دروازے کھول دے گا.
اور ادھر جڑے نبی پاک علیہ السلام نے جنہ چار چیزاں دا تذکرہ عام فرمایا، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے افش السلام، سلام نو عام کر دیو، کوئی جاندا تے تدوی، نہیں جاندا تے تدوی، واقف نو تے سارے ہی سلام آندے نے، نہ واقف نو بھی سلام کہنا چاہیے، لیکن ساڈی مصیبت اے وے اسی پروٹوکول دے چکر چ رہ جانے ہاں۔ میں ہن چودھری صاحب ہاں تے میں ہن محلے والے لوکاں نو سلام پہلے کراں، میں جی ایڈا وڈا عالم دین خطیب صاحب شیخ صاحب مفتی صاحب علامہ صاحب تے میں مقتدیاں نو پہلے سلام کراں؟ اسی پروٹوکول دے چکر چی مارے جانے ہاں، میں ایم پی اے، میں ایم این اے، میں وزیر، میں فلانا، میں فلانا، میں ہن عام لوکاں نو، ماڑیاں نو، غریباں نو، انہاں نو تے ادوں پہلا سلام کریدا جدوں ووٹ لینے ہون، عام دن ہے تے انہاں دا حق ہے بھی سانو آ کے سلام کرن۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا افش السلام، سلام عام کر دیو، واقف تے تدوی پہل کرن دی کوشش کرو، نہ واقف تے تدوی سلام لین دی پہلا کوشش کرو۔ جے سواری تے جا رہا لنگ دیاں جڑے لوگ بیٹھے نے اے دا حق ہے انہاں نو سلام کرے، چھوٹا ہے تے اے دا حق ہے بڑے نو سلام کرے۔ اور کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی صحابہ نے سنیا، ایسا عمل کیتا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے متعلق میں پڑھ رہا سا، آپ دا ایک غلام سی نال ہوندا تے جناب عبداللہ ابن عمر بازار دے اندر جاندے، ادھروں داخل ہوندے، اخیر تک جاندے، اتھوں پھر آپ واپس تشریف لے آندے۔ تے ایک دن غلام آندا حضرت نہ تے تسی کوئی شے خرید دے ہو تے نہ کوئی ویچ دے ہو تے بس بازار جاندے ہو تے پھر واپس آ جاندے ہو، سمجھ نہیں ہوندی بھی اوندے کی تشریف کادے واسطے تشریف لے اوندے ہو۔ ساڈے تے کئیاں لوگاں دی عادت ہوندی نا بھی ہر دکان تو ریٹ پوچھنا، خریدنا، کیوں جی خریدی ٹکے دی شاہ نہیں تے سارے بازار دیا دکاناں دے بھا پوچھنے نے، اے بھی نہیں۔ جناب عبداللہ بن عمر جاندے نے، جاندے ہیں پھر واپس تشریف لے آؤندے ہیں، ساتھی پوچھدا حضرت امیر المومنین دے بیٹے جاندے ہو تے واپس تشریف لے آؤندے ہو، وجہ کیے؟ فرماندے نے میں جاننا واں لوکاں نو سلام کہن واسطے، لوکانو سلام کہن واسطے۔ دو ساتھی جا رہے نے، رستے دے اندر کوئی درخت آ گیا، ایک صحابی ادھروں دی ہو گیا، دوسرے ادھروں دی ہو گیا، تے اگوں جا کے ایک دوجے نو مل کے آندے نے السلام علیکم۔ پیغمبر علیہ السلام فرماندے نے افش السلام، سلام عام کر دیو۔ نمبر 2 وَأَطِعِمُوا الطَّعَامَ، ایک دوجے نو کھانا کھوایا کرو۔ بڑا وڈا عمل جے کسے نو کھانا کھلانا، بہت بڑا عمل ہے۔ اطعموا الطَّعَامَ ایس فی معاشرہ، اسی سمجھ رہے مہنگائی بڑی ہو گئی ہے، اچھا ضروری نہیں کہ انہوں چرگا ہی لے آ کے کھواؤ، مرغا ہی لے آ کے کھواؤ، ضروری نہیں پرونے واسطے کو اعلیٰ قسم دا انتظام ہی کرو، ضروری نہیں کرو تے اچھی گل ہے، تکلف کرو تھوڑا جا، لیکن اگر نہیں تے اپنے ساتھیاں نو، نمازیاں نو جنہاں محلے دے اندر کٹھیاں نمازاں دا کر دیو، ایک محلے دے اندر رہندے ہو، نماز پڑھ کے آؤ بھائی جان آؤ اج کٹھے دوویں بھرا بہ کے شام دا کھانا کھا لئیے، آؤ اج دوپہر دا کھانا جو گھر چ پکا جو آپ کھاندے ہو او ہوئی اپنے بھائی نو لے آ کے پیش کر دیو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اطعموا الطعام، اور نمبر 3 واصلوا الارحام، صلہ رحمی کریا کرو، لوکاں نو جوڑیا کرو، توڑیا ہولی ہولی بول دے تہاڈا کوئی ہور پروگرام ہے، جوڑیا کرو توڑیا۔
پیغمبر علیہ السلام فرماندے نے کی معنی ایدا بنے گا؟ لڑائیاں مکایا کرو، لڑائیاں پایا نہ کرو، جھگڑے مکایا کرو، جھگڑے پایا نہ کرو، اختلاف ختم کریا کرو، اختلاف نو ہوا نہ دیا کرو، صلہ رحمی کریا کرو۔ اور صلہ رحمی ہے کدا نام ہے؟ نبی پاک علیہ السلام دی ذات گرامی آپ فرما ساڈی جڑی سوچ ہے عزت کرو تے عزت کرواؤ، ٹھیک ہے جی، کوئی چاجنا سانو بلائے گا تے بولاں گے، نہیں بلائے گا تے ٹھیک ہے جی میں او کرن گیا اسی بھی کرا، اینو نہیں صلہ رحمی آندے۔ صلہ رحمی کیے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا تانوں مطلب دے وے اونوں تے دینا ہی دینا، جیڑا مطلب نہ دے وے تسی اونوں بھی مطلب دیا کرو، جیڑا تواڈے کام آئے او دے تے کام سارے ہی اوندے نے۔ صلہ رحمی اے وے جیڑا تواڈے کام نہ آئے اوکھے سوکھے ویلے او دے کام بھی آیا کرو، جیڑا تواڈا مطلب پورا کرے او دے نال تے تساں اچھا رویہ رکھنا ہی رکھنا، جیڑا نہ پورا کرے او دے نال بھی اچھا رویہ رکھنا۔ یا انج کہہ لو جیڑا عزت کردا ہے او دی تے عزت سارے ہی کر دینے، مزہ اے دے وچ جیڑا تیری عزت نہ کرے تو او دی عزت کریا کر۔ آپ دا فرمانے گرامی صلہ رحمی کریا کرو۔ بلکہ ایک آدمی نا حضور علیہ السلام دے کول آیا، آ کے کہنے لگا سونےو کوئی ایسا عمل دسو میں کراں جہنم تو بچ جاواں تے اللہ دے جنت دا حقدار بن جاواں۔ حضور کو عمل دسو۔ نبی علیہ السلام فرماندے نے عبادت اللہ دی کرنی ہے، عبادت سب تو پہلے عقیدے دی گل جے دعا کرو اللہ سانو شرک دی بیماری تو بچا کے رکھے۔ آپ فرماندے نے اللہ دی عبادت کر، رب نال شرک نہ کریں۔ نمبر 2 نماز پڑھیا کر۔ نمبر 3 زکوٰۃ ادا کریا کر، روزہ رکھیا کر۔ تے میرے آقا فرماندے نے صلہ رحمی کریا کر تو اللہ دے جنت وچ داخل ہو جائے گا۔ صلہ رحمی کریا کر اللہ دے جنت وچ داخل ہو جائے گا۔ سبحان اللہ۔ اور پروانے قرآن دیو پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا واصل الارحام وصلوا باللیل والناس نیام۔ جدوں لوکی سو جان تسی جا کے اپنے رب نو منایا کرو، جدوں لوکی سو جان تسی اٹھ کے گناہاں دیاں معافیاں منگیا کرو۔ وزیر آبادیو اے رمضان المبارک دیاں بہاراں، اے رمضان المبارک دے دن نے، اے پیارے رمضان دیاں راتاں نے، یار سارا سال جو غفلت دے اندر ستیاں گزار دینے سارا سال اپنے مالک تو دور رہ کے گزار دینے اے رمضان المبارک دا پیارا مہینہ آیا، اے دے اندر راتاں جا کے اپنے رب نو منا لے۔ سونےو لبے گا کہ فرمایا لوکی ستے ہون تو جاگدا ہوویں، لوکی آرام کر دے ہون تو مسلے تے کھڑا ہوویں، لوکی غفلت دی نیند ستے ہون تیریاں اکھاں وچوں رب دے ڈر دی وجہ تو آنسواں دیاں چڑیاں لگیاں ہون، تیریاں اکھاں وچوں آنسو ڈل دے ہون تے مالک کولوں ڈردا ہوویں۔ محبوب سونے ہو پھر لبے گا کہ فرمایا تدخل الجنت بسلام۔ اے چار کام کرو گے افش السلام، اطعم الطعام، واصل الارحام، وصلوا باللیل والناس نیام۔ چار کام کرنا تہاڈا کم ہے تے سلامتی نال جنت وچ داخل کر دینا عرش والے رب دا کم ہے۔
اور میں قربان جاواں اللہ دے جنت وچ سلامتی نال داخل ہو جانا ہے تے جدوں ہو جانا ہے نا پھر اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہا فرمایا وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم عمل ایسے کر جنہ دی وجہ تو اللہ دے جنت وچ سلامتی نال داخل ہو جائیں گا تے جدو جنت وچ ٹر جائیں گا اللہ دے ملائکہ تینوں سلامیاں پیش کر دینے سلام علیکم طبتم فادخلوها خالدین اللہ دے ملائکہ سلام پیش کر دینے تے ہونے قسمتاں والے نصیباں والے اچھیاں بھاگاں والے اللہ دے جنت دے اندر داخل ہو گئے نے تے قرآن اعلان فرما رہا ادھروں ملائکہ انہاں تے سلامتی بھیج دینے اور جنت دے اندر آپس دے اندر ہس دے کھیڑ دے گلاں باتاں کر دے ایک دوسرے تے سلام پیش کر دینے اور کائنات دا رب اعلان فرما رہے ہیں ان اصحاب الجنت اليوم فی شغل فاکہون ہم وازواجہم فی ظلال علی الارائک متکئون لہم فیہا فاکہۃ ولہم ما یدعون سلام قولا من رب الرحیم جنتیاں دی پکنک جنہوں ساڑی زبان چاہنے ہیں جنتی موجہ مان دینے میاں بیوی بیٹھے نے درمیان حضرت صاحب تشریف فرمانے اردہ گرد بیگمات موجود نے تشریف فرمانے سامنے اعلیٰ قسم دے پھل پیانے موجہ بہاراں لگیا نے اللہ سانو نصیب فرما دے آمین کہہ دے اچھا کئی بیبیاں دیا نے بھی اوتھے بیبیاں نو تے ہوراں لبنیاں نے تے بیبیاں نو کی لبنا ہے سب ایتھے دنیا تے کسے مرد شادی اسلام نے اجازت دیتی نا 1 2 3 4 دی حد تک تے اے ہی رولا رہندا ہے سونکنا دا آپس جھگڑا آپس رولا آپس اختلاف نبی علیہ السلام نے فرمایا اوتھے جیڑیاں 70 لبنیاں نے نا 17 دی سردار اے دنیا والی ہوئے گی 17 دی سردار جیڑی ایک نو برداشت نہیں کر دی انہوں اللہ 70 حوراں دی سرداری عطا فرما دیں گے اور اے معمولی گالتے نہیں نا میں قربان جاواں اللہ دے جنت دے اندر بیٹھے نے موجہ مان رہنے دے کائنات دا رب اعلان کر کے آندہ سلام قولا من رب الرحیم اور کیسا پیارا منظر ہوئے گا وزیر آبادیوں میں کہا کرنا ہوا صاحب دل نے بڑا پیارا نقشہ کھچے آندہ ویچ جنتاں دے عجب نظارے ہونگے موجہ تے ہوتے لگیاں ہونیاں نے دعا کرو اللہ سونے سانو جنت ویچے کٹھیاں فرما دے تے ہو جانا ہے کبو انشاءاللہ تو اڈا جے وزیر آباد چھڑن نو جی نہیں کردا پیا او جے رب دا جنت لب جائے سوکھا سوکھا رب دا جنت مل جائے او دی رحمت تے او دے فضل نال تے او کٹھیاں کر دے تے او دے اگے مشکل تے کوئی نہیں تے پوچھاں گے تے ایک دوجے نو اودن نہ سناؤ پھر گل میرج حال دیاں گلاں پوریاں ہویاں کہ نہ حافظ ابراہیم محمدی حفظہ اللہ مولانا سمیع الرحمن ربانی صاحب اور سامنے حامد الرحمن حافظ نوید صاحب محمدی حفظہ اللہ اللہ انہا شہبازاں دیا عمرہ برکتاں فرمائے
تے انہاں دی قیادت کرنا والے محمد مصطفیٰ ہون گے، آپ دی غلامی اندر جان والے عبدالستار حامد بھی ہون گے۔ اللہ انہاں نو صحت نال لمبی زندگی عطا فرما، اللہ ساڈے اس بھائی نو مکمل شفا عطا فرما، اپنے خاص کرم تے فضل نال اللہ اپنی رحمت نال دنیا آخرت دیاں پلائیاں نصیب فرما۔ بڑا پیارا منظر ہونا ہے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وچ جنتاں ادھروں دی حافظ آصف بھی آ جانا جنت سے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے، پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، کیوں میاں اجاز، پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی جوانی ہوے گی، ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اور مالک دیاں مہربانیاں میں قربان جاواں، سلامتی نال جنت وچ ٹر جانا، پھر فرشتیاں دیاں سلامیاں آ رہیاں نے، پھر جنتی ایک دوجے تے سلامیاں پیش کر رہے نے، پھر سب تو ود کے کائنات دا رب انہاں تے سلامیاں بھیج دائے پیا، اور کیسا پیارا منظر ہوئے گا، داڑھی مچ کولوں شکل بے نیاز ہوے گی، داڑھی مچ کولوں شکل بے نیاز ہوے گی، حسن یوسف دا داود دی آواز ہوے گی، 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے، 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اور کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے، کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، کیسا پیارا منظر ہوئے گا، رب العالمین دے قرآن نے نقشہ کھچیا، فرمایا وَسِیقَ الَّذِینَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا، ان واسطے جنت دے دروازے کھول دیتے جان گے، وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا، تے جڑے دربان نے جنت دے ملائکہ جڑے دروازے تے کھڑے نے، جنتی جا رہے نے، تے ملائکہ دے نے سلام سلام علیکم طبتم فادخلوها خالدین، تے پھر انشاءاللہ الرحمن اللہ دے خاص فضل نال رحمت نال اساں بہشت برین اندر انشاءاللہ ڈیرہ لا لینا ہے، محبوب دی قیادت آپ علیہ السلام دے امتی، آپ دے غلام، جدو جنت دیاں بہاراں اللہ نصیب فرمان گے، تے آ دنیا دے ماڑے موٹے دکھ آزمائشاں پریشانیاں تے تکلیفاں ویسے ہی بھول جانیاں نے۔ دعا فرماؤ اللہ سانو سارے آنو سلامتی نال اپنے جنت دا حقدار بنائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک، اشہدو ان لا الہ الا انت، استغفرک۔